इब्राहिम अधोनी सर, आई लव यू। तस्वीर में خیریت تو بالکل نہ بس چدل تے رہا وہ بس پیشے چ چکر ہوا لے اورے یہ پیشے چ مری تم ضرورت نہیں اللہ کا ختم بغیر اورے جن کو تو کو سن لے جن کے اورے کم دی نا جن کے دی نا اس ملا کان دی گڈ بائے، اللہ حافظ۔